نہ کوئی بندہ کسی کو جا سکتا ہے تے نہ ہی کوئی کسی نو بلا سکتا ہے. توجہ ہے. حضور دے ذکر چ وہی بندہ آندا ہے جنوں حسنین دا نانا پسند فرما لے. فاضل قابل احترام نے، فاضل نوجوان بھی نے ماشاءاللہ. حضرت مولانا عبدالرشید نقشبندی صاحب ماشاءاللہ تسی ایتھے تشریف لے آؤ تو مہربانی. امام اور خطیب بھی نے ماشاءاللہ، تسی علماء نال بڑا پیار فرماندے ہو. اور تمام عالیان جنہ نے بھی حضور دے ذکر پاک دی محفل کرائی ہے. سبحان اللہ. میں جناب نال ایک عرض کرنا چاہنا کہ حضور دے ذکر جس انداز نال آئی تسی تشریف فرماؤ نا، میں بڑا سونا تسی بیٹھے ہو، لیکن ایک گل میری یاد رکھنا، سرکار دے ذکر چ بندے نو یقیناً بادب نال بیٹھنا چاہیے اور اپنے سران اٹھا کے بیٹھنا چاہیے اور بادب بیٹھنا چاہیے. یہ کوئی عام محفل پاک نہیں ہے. میں قرآن پاک میرے کو موجود ہے، میں اللہ دے گھر بیٹھا، میں نے کوئی دلائل دین دی ضرورت کوئی نہیں. میں اپنی گفتگو دا اپنا آپ ہی ذمہ دار ہاں. ریکارڈنگ ہو رہی ہے تو میں تواڈے نال ایک چھوٹی جی عرض کرنا چاہنا. میں نے قسم اس قرآن پاک دی، میں تانوں اس گل دی پورے وثوق نال عرض کر سکنا اور کر رہا کہ جنہ نے حضور دا ذکر کرائے تے سرکار دے ذکر جڑے آئے نے وہ رات جا کے ستے نے، انہاں نو حسنین دے نانے دا دیدار نصیب ہویا ہے. تواڈے کو تو سبحان اللہ ہی نکلنی بڑی اوکھی ہے. ٹھیک ہے نا؟ تھوڑا جا اس انداز نال تشریف فرماؤ جو کی پتہ ہوئے یار کہ آج رات ہی اکھ لگ جائے. توجہ ہے تواڈی؟ آج رات ہی اکھ لگ جائے، اللہ کرے لگ جائے. جنہ دی اکھ لگ گئی ہے نا وہ داتا علی اجویری بن گئے نے. تھوڑی جی توجہ کرنا. میں اپنی تمہید اچ نہیں بلکہ میں اپنے اس ٹریک تے حاضر ہونا چاہنا تے جلدی حاضر ہو جاؤں گا چونکہ کہ میں موضوع بیان کرنے. جنہ دی اکھ لگ گئی ہے نا قطب الاقطاب شیخ الاسلام زہد الانبیاء حضرت بابا فرید الدین گنج شکر بن گئے نے. جنہ دی اکھ لگ گئی ہے نا تو حضرت قبلہ عالم خواجہ نور محمد مہاروی پیر پٹھان تے پیر سیال تے پیر میرے علی بن گئے نے. جنہ دی اکھ لگ گئی ہے نا اتے کدی حضرت ابو بکر کو لو پوچھ کے ویکھو نا، حضرت عمر پاک کو لو پوچھ کے ویکھو، حضرت عثمان پاک کو لو پوچھ کے ویکھو، میرے پیر علی پاک کو لو پوچھو. سجنا جنہ نے حضور دے ودو آدھے چہرہ اقدس دا دیدار کیتا ہے نا، خدا دی قسم انہاں تن من دھن ایون کے کائنات دی ہر چیز حضور دے قدمہ تو قربان کر کے عرض کیتی ہے یا رسول اللہ ساڑا دین بھی تسی ہو، ساڑا ایمان بھی تسی ہو، ساڑا مان بھی تسی ہو، تران بھی تسی. اور میں ایک بات عرض کراں، زندگی دا پتہ کوئی نہیں، میں نو نہیں پتا کہ میں واپس گگو بھی جانا ہے کہ نہیں جانا. اس زندگی دی آخری محفل پاک ہوئے رستے چی زندگی دا کوئی پتہ کوئی نہیں. کی پتہ ہے سامانیاں ڈوریاں ٹوٹ جان، اگلے سال تواڈی زیارت نصیب ہوئے نہ ہوئے، ملاقات ہوئے یا نہ ہوئے، یہ آخری محفل پاک ہوئے. پر ایک گل یاد رکھنا سجنا، نہ جائیداد نہ مال نہ اولاد نہ بیوی نہ بچیاں تے کسے تے مان کوئی نہیں. مان تے حسنین دے نانے تے مان ہے. جتھے ماں چھڑ جاسی، بھرا چھڑ جاسن، یار بیوی بچے سارے چھڑ جاسن، حسنین دے نانا فرمانے نے غلامہ گھبرائی نہ، تینو تیری ماں چھڑ جائے گی، فرا چھڑ جان گے، یار بیوی بچے سارے چھڑ جان گے. زہرا پاک دے ابا فرمانے نے غلامہ گھبرائی نہ، تو قبر وچ بعد وچ آئیں گا، میں محمد تیری پہلا انتظار کرا. حضور نال نسبت جوڑ لو. میں قرآن پاک زامن دے کے تانوں آنا پیا، حلفن آنا پیا، واللہ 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 اگرچہ حضور نال نسبت نہ ہوئی
इन्ना जिन्ना भी राई दे दाने जिन्ना भी सरकार नाल प्यार ना होया ते ईमान नाल कोई ढोई नहीं जे पैनी ते किसे नाल नहीं जे जाना। कबर दे विच दफना के ते पूर के साइयां ने कपड़े भी ला लेने ने। हसन रज़ा सियालवी या कोई भी खतीबे पाकिस्तान ते भावें जिड्डा भी कोई खतीब है, साइयां ने इत्थों कपड़े ला लेने ने ते जे मुँह मेरा फटे ते पिया इधर है ते इंज नहीं होना, इंज ते इंज नहीं होना। वो दफना के ते पूर के ते मिट्टियां पा के आ जाणगे। मडियां सारे वंड लैणगे, जायदाद वंड लैणगे, पैसे वंड लैणगे, वंडां पै जाणियां ने, शरीक पैदा हो जाणगे। वो आखेगा मेरा भी एक बाप है फौत हो गए, एक मुरब्बा हुंदा रकबे, दो हुंदे पुत्तर ने सजना। वो एक आखेगा अद्धा मुरब्बे दा हकदार मैं हाँ, अद्धे दा तू है। क्यों? बाप एक है, जायदाद बाप दी वंडी जाएगी। कदी सोचे कि साडी कबर दे विच भी कोई वंडियां पाण वाला कोई है? जिस औलाद वास्ते असीं इतना कुछ कमाने पे हाँ, औलाद वास्ते की कुछ नहीं पे करने आ। हराम हलाल दी तमीज और सादा कर दो बुखारी साहब, जिस हराम हलाल दी तमीज तक नहीं रहेगी मैनू, मैं दिन रात पैसे कमावा, मैं दिन रात तकरीरा करा, पता नहीं मेरे पुत्र ने मेरी कबर ते आके फातिहा भी पढ़नी है कि नहीं, कोई पता है? भरा पूर के दफना के वापस आ जाएंगे। यही है ना, ये प्रॉपर्टियां ये हवेलियां सुंजियां रह जाएंगियां। कबर बड़ी अनेरी कोठड़ी है, खुदा दा वास्ता है पलट आओ, उथे आ जाओ। सही बारा कला पलट आओ, आ जाओ। मैं दावा बड़ा करना मैं हजूर दा आशिक हां, मैं दावेदार हाँ मैं हजूर दा आशिक हां। मैं हजूर तो तन मन सब कुछ वार दिया, बड़ा कुछ वारने असी यार। काश कदी है जबान दे थले हुंदा ना, इत्थे इत्थों हसन रज़ा सियालवी दे कदी हो जाए ते खुदा दी कसम 40 साल 30 साल 70 साल 80 साल जिंदगी गुजारन दे बावजूद भी असी सिर्फ दावे पे करने हैं। साढ़े हले तक दावे नहीं यार। पैसे दौलत चंगे सुर लाण लग पांगा, हुणे तुसीं सट्टण लग पाओगे। कुरान पाक दी आयत पढ़ी है, तिलावत की है, तुसीं सुभान अल्लाह ही नहीं फरमाई। 2 मिनट गल्लां मेरे नाल सुन लो। मैं तकरीर जे ना होनी तो मैं कोई नहीं करनी, सीधी जी गल है। भरा है मेरा, गल्लां तो हो गई ने, तकरीर तो हो गई है, और तकरीर किनू आंदे ने? इस दौलत और इस पैसे ने की दा की किबला सब करता है। सब 40-40 हज़ार 50-50 हज़ार 60-60 हज़ार 70-70 हज़ार रुपये असी लै लैके नाता भी पढ़ने पे हाँ, तकरीर भी पे करने हैं। तो जे कबर च हसन रज़ा सियालवी च हजूर ने मुँह फेर लिया कि मेरी तकरीर करन, मेरे जिक्र वास्ते तू गया से ते इन्ने पैसे मुका के गया से, तेरियां डिमांडा ही नहीं मुकियां। मैं कुरान ते हाथ रखना पिया, मैनू कुरान की इज्जत की कसम है, मैं अज तक भी 1 रुपया किसी को मुका के गया होवां, मैनू हजूर की शफात नसीब ना होवे। और वड्याई नाल नहीं पिया गल करदा, मैं खुदा दे वेड़े बैठा। अल्लाह उस तो पहला मौत देवे, और असी हजूर के जिक्र वास्ते भी इतना कुछ पे करने आ। थोड़ियां इज्जत लभ गई ने यार। तुसी हजूर के नां ते वेला पे देंदे हो और हजूर के नां ते लेंदे पे आ। इस नीयत नाल अगर तुसी दो कि हजूर दी तारीफ करन वाले दी असी खिदमत पे करने आ, चूंकि हजूर दा नाम पे लेंदा है, तो फिर तुहानू सवाब होएगा। तो जे आखो मोहम्मद अहमद साहब पैसे सट्टी जाते हैं, तनवीर साहब दे रहे हैं, सारा कुछ दे रहे हैं, तो असी करना की है? फिर वह सवाब नहीं होना। हसन रज़ा सियालवी की लेगा? दसो मैनू की असी अपने आप को असी बनाए तो की कुछ किया? कदी सोचना यार। छोटी जी एक गल मेरी, मैं हजूर पीर सियाल लाजपाल दे कुत्तियां दा भी गुलाम हाँ। पीर मेहर अली शाह साहब जिस दर दे गुलाम ने, मैं भी उस दर दा गुलाम हाँ। गोलड़े वाले पीर ते असी पीर भाई हाँ। पर मैं एक तुहाडे अगे हाथ पे जोड़ना, ए पगड़ी समझो तो दस्तार है, रिकॉर्डिंग हो रही है, मैं समझो तुहाडे कदमां च पे रखना। इस उत्ते हद कोई नहीं। कोई रात 12 बजे किसी का बूहा खड़कावे ना कोई, तो आखे यार मैं तेरे अगे यारी पगड़ी पे रखना, तो गल मेरी मन ले ते ना कर। बंदे आंदे ने बूहे ते आए ते हया कर। तुहानू मैं आना रब दे वेड़े आए बैठे हो तो कुछ हया भी करो, तो कुछ ईमानी गैरत भी रखो।
رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تانوں واسطہ جے تے جے ماں پیو جیندے نے تے ماں پیو دے بے ادبی نہ کریا جے انہاں نوں روایا جے نہ بھراواں نال کدی تکلیفاں تے دکھ نہ دیا جے اور کسے دا حق نہ کھایا جے تانوں نبی پاک دا میں واسطہ پیا دینا اے دنیا 4 دن دی ہے سائیاں پیسے کڈ لینے نے عرش رہ جانی ہے اکو ہی گل جانی ہے تے جے قبر وچ حضور نے چہرہ پھیر لیا حضور ہی چہرہ پھیر لیا تے حضور نے اگر چہرہ پھیر لیا تے کو مینوں دسو کوئی سفارش ہے تواڈے کول ہے کوئی ساڈے کول ایسڈ ہوئی نمازاں بھی پڑھنے ہیں روزے بھی رکھنے ہیں حجاں بھی کرنے ہیں زکاتاں بھی دینے پہ سارا کچھ پہ پڑھنے ہیں قرآن بھی پہ پڑھنے ہیں تے جے سائیاں ہی قبول نہ کیتا کیڑے پاسے جاواں اے ویکھو جے ماں باپ ناراض نے انہاں دی قبراں تے جا کے ٹر گئے نے تو انہاں دی قبراں تے جا کے قدماں چ کھڑے ہو کے خدا دا واسطہ جے معافی مانگ لینا رب معاف کر دے ماں باپ بڑی عظمت والی شان بڑیاں شانہ والے نے انہاں بزرگان دی تے نہ چٹیاں داڑیاں دا حیا کریا جے تے عزت کریا جے حضور فرماندے کہ جدے چہرے تے یا جدے سر تے یا داڑھی تے چٹے وال آ جان اللہ انہاں دیاں دعاواں رد نہیں کرتا مسلمان بھائیو صرف اور صرف ایک گل یاد رکھنا زندگی دا پتہ کوئی نہیں اس جہان نو چھڑنے جانے اس جہان نو چھڑ کے عالم بقا دی طرف جانے بڑے سال ہوتے پینے نے کوئی بوئے کوئی نہیں تے باریاں کوئی نہیں کسے نے نہیں آنا پتہ نہیں ساڑیاں قبران تے بھی کسے نے آ کے فاتحہ بھی پڑھنی کہ کوئی نہیں پڑھنی پر دعا کریا کرو اللہ کرے سارا جہان رست ہے رس جائے پر زارا پاک دے ابا جان نہ رسن حسنین دا نانا نہ رسے دعا کریا کرو اللہ کرے جنہوں وقت اخیر ہوئے تے زبان تے کلمہ شریف ہوئے تے کلمے آڑا مائی تشریف لے آئے تھوڑا جا فرما لو سبحان اللہ میری طبیعت ٹھیک نہیں ہے اور یہ دے باوجود بھی تسی محسوس کر رہے ہو کہ میں نو فلو ہے اور میں دے باوجود حاضر ہاں تو میں قبلہ مرزا صاحب دے توسط نال تو عرض کراں کہ جس حال اسی اس ٹائم پھر دے پہ ہیں تو اسی دس نہیں سکتے میں تو بیان نہیں کر سکتا جس کراسس تو یا جس پریشانیاں تو میں نو 1.5 مہینہ ہو گیا میں دے گھر بھی نہیں جا سکیا اگے چلو میں نہ گل کرو تسی اسی حضور دا نام بھی لینا ساڑھے واسطے عذاب مشکل ہو گئی اسی سرکار دا نام لینے مساجد بھی ساڑھیاں بند ہوندیاں ساڑھے مدارس بھی بند ہوندیں اسی جائیے تے جائیے کیڑے پاس کوئی نہیں پر ایک گل ہے جدے ہوکے پہ دینے نا جدے مسلح تے کھڑے ہیں جس مائی دا ذکر پہ کرنے ساڑھا قرآن دی قسم دنیا دار جو مار دا ہے تو کو مار دے وے کو سانو ٹک دا ہے تو ٹک دے وے لیکن ایک گل ہے مدینے والا مائی نہ ناراض ہوئے اللہ کرے حضور راضی رہن تے چھوٹی جی کرز دعا ہے مانگ لیے میں تقریر شروع کرا ایک درد دی گل سی ہوتا ڈنر کر بیٹھا تے سرکار دی بارگاہ چ عرض کرنے اللہ کرے سورہ نعت خان تسی سنیں اے حافظ صاحب یقیناً حافظ بھی نے اور یقیناً اعلیٰ حضرت اور قبلہ ماشاءاللہ انہاں جنہ بھی پڑھیں اے سچے اے ہیرے نے اللہ انہاں نو سلامت رکھے ایک بے سوری میری دی نکی جی سن لینا تسی اللہ تعالیٰ سلامت رکھے میرا دل کر دیں آپ ایک دعا نہ مانگ لئیے دعا سبحان اللہ فرماؤ ذرا تسی کو اویس کتے بیٹھے اویس سو گئے ہو سونا نہیں تو نظر رکھنی حالات بڑے خراب نے ٹھیک ہے مٹو کتے چلو میں انہوں جگاتے سبحان اللہ تے تائیں تے عرض کرنے اللہ کرے جدو وقت اخیر ہوئے تے زبان تے کلمہ شریف ہوئے تے کلمے آلے مائی دی دید نصیب ہو جائے تائیں تے اثر رضا سیال بھی عرض کرتا ہے اللہ کرے یا اللہ کرے جدو وقت اخیر ہوئے زبان تے کلمہ شریف ہوئے تے کلمے آڑے
مائی دی دید نصیب ہو جائے تائی دیا نے اللہ کرے جدو مرا تے سونے آیا جاوی جدو مرا پیارا تے سونے آیا جاوی ودوہا شیرا وکھا جاوی ودوہا شیرا وکھا جاوی سانو کلمہ آپ پڑھا جاوی پڑھو لا الہ حق لا پڑھیے لا کلمہ شریف ہی اوکھا ہو گئے اچھی پڑھو نا سارے پڑھو نا یار ٹیلو کلمہ شریف محبت نہ پڑھو پڑھیے لا الہ لا حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ اس کلمے دے راز نیارے نے اس کلمے دے راز نیارے نے اس ڈبے بیڑے اللہ تانوں مدینے لے جائے یار محبت نال پڑھو اس ڈبے بیڑے اس ڈبے بیڑے تارے نے سانو دسیا نبی آئے ہائے ہائے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ پڑھیے لا مسجد بیٹھے ہو اللہ نو زامن دے کے ایک دو مرتبہ محبت نال سارے پڑھو خدا دے ویڑے بیٹھے ہو خدا زامن دے کے محبت نال پڑھو اچھی آواز نال پڑھو پڑھیے لا میرے نال رہو حق لا الہ لا پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ پڑھیے لا کدی آقا تیری دید ہوئے کدی آقا تیری دید کندی خواہش ہے کہ میں نو حضور دا دیدار ہوئے آج چوکے ذرا ایک باری کدی آقا تیری دید ہوئے انہا عاشقاں دیوی کدی آقا تیری دید ہوئے انہا عاشقاں دیوی عید ہوئے جدو مرا فرید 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 ہوئے پڑھو لا حق لا ذوق نہیں پہ دین دے ہو
پڑھیے لا الہ جدو مرا فرید فرید پانچ باری پڑھو سارے فرید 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 ہوئے ہاں جدو مرا فرید فرید اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید جدو مرا فرید فرید ہوئے ہاں جدو مرا فرید فرید ہوئے پڑھو لا الہ الا اللہ کدی آقا تیری دید ہوئے اینا عاشقاں دی وی عید ہوئے جدو مرا دو میں ہاتھ چوکے جدو مرا فرید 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 ہوئے جدو مرا فرید حسن رضا سیالوی دھیان دے اللہ کرے جدو مرا فرید فرید ہوئے پڑھیے لا الہ لا حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ کلمہ پڑھو اللہ دی قسم رب سارے گناہ معاف فرما دیتا ہے پڑھیے لا الہ لا حق لا الہ کدی آقا تیری دید ہوئی ذوق چاہجو میں میراث شریف شروع کرن لگیا توجہ نال تے نالے میں انڈا لمبا چوڑا اور خطاب کو نہیں کرنا بس تھوڑا جے خطاب کرنے 11 بجن چو 15 منٹ رہ گئے نے 12 بجن چو سوری ایک منٹ ہاں منا میں عرض کرنا 12 1 2 3 فجر دی اذان کنے بجے ہوندی نہیں کوئی گل نہیں لگے آپا بھی صبح ویسے ہی جمعہ تو میں نہ جمعہ تے کر لگے نہ رہی آپا اے چیز میں چاندہ سا اللہ کرے تسی اینا واری بھی ایمی بیٹھے ہوندے کیوں صحیح ذوق ہے محبت نہ چلو سنیے توجہ نہ پڑھیے لا الہ لا حق لا الہ الا اللہ پڑھیے لا اے میرے بزرگاں دی صدا ہے پڑھیے لا الہ الا اللہ جدوں مرات سونے آیا جاویں جدوں مرات سونے حضور دے ذکر مانگ لو مقبولیت دا ویلا ہے اور کی جانا ہے خدا دی عزت دی قسم جو کیا دیا سجنا ساڑھے منگل لگیا دیر ہو جاتی ہے مصطفیٰ دی لگیا دیر تائیں تے آنے جدوں مرا تے سونے آیا جاوی ودوہا مکھڑا وی کھا جاوی سانو کلمہ آپ جتے سارے چھڑ جان گے سانو کلمہ آپ پڑھا جامی پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ
کدی آقا تیری دید ہوئے اینا عاشقاں دی وی عید ہوئے جدوں مرا تنویر بھائی جدوں مرا فرید فرید ہوئے